ترمذی روایت سنیا جے ایک دن نبی پاک جمعہ پڑھا رہے نے خطبہ دے رہے نے حضرات گل سنیا جے ابو بریدہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی صحیح حدیث تواڈے سامنے پیش کرن لگا نبی پاک جمعہ پڑھا رہے نے خطبہ دے رہے صحابہ کرام تشریف فرما نے مسجد نبی مدینہ پاک حسنین کریمین نو انہاں دی امی فاطمہ نے نہلایا دہلایا سونے لال رنگ دے سرخ رنگ دے کپڑے پوائے فرمایا پترو جاؤ نانے پاک پیچھے جمعہ پڑھ کے آؤ حسنین کریمین مسجد اندر داخل ہوئے نے تے نبی پاک خطبہ دیندیاں امام کائنات دیاں نظراں پئیاں سامنے حسنین کریمین مسجد اندر داخل ہوئے ٹھڈا لگدا ہے بڑا بیٹا حسن رضی اللہ تعالیٰ نو زمین تے ڈگ پے حسین پاک نے اپنے ویر نو پکڑیا تے کھڑا کیتا ترن لگے جناب حسین زمین تے گر گئے کدے جناب حسن ڈگ دے نے کدے جناب حسین زمین تے ڈگ دے نے اور بہاڑی دیو باسیو رب ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے آکھاں اے گل نبی پاک نو برداشت نہ ہوئی میرے آقا منبر تے منظر جدوں ویکھیا نواسے زمین تے ڈگ پے نے اپنے منبر چھوڑ دیتا ہائے میرے اللہ اپنے خطبہ بند کر دیتا جمعہ بند کر دیتا نبی پاک نے خطبہ روک دیتا ہے جمعہ بند کر دیتا ہے صفا چیر دیا نبی پاک مسجد چوں باہر چلے گئے جتے حسنین کریمین زمین تے ڈگے ہوئے نے میرے مرشد پاک اپنے نواسیاں دے کول نیچے زمین تے جا کے بہ گئے انہاں نو کھڑا کیتا کپڑے جھاڑے منہ متھا صاف کیتا نوجوانوں بابیو اہل بیت دے دیوانے ہو حسین پاک دے پروانے ہو گل سنیا جے میرے مرشد پاک نے دونوں نواسیاں دا منہ متھا چومیا کپڑے جھاڑے انہاں دونوں نو چکیا سینے لایا پھر دوبارہ منبر تے آ کے جمعہ پڑھانا شروع کر دیتا ہے ہن ایتھے ایمانداری نال ایک گل دا جواب تساں سارے مینوں دینا ہے مسجد اندر بیٹھے ہو نبی پاک خطبہ دے رہے نے حسین پاک زمین تے ڈگ گئے جس نانے نو اپنے حسین دا ڈگنا گوارا نہیں ہو اور لوگوں اولاداں والے ہو یقیناً ہر ماں باپ نو اولاد نال محبت ہوندی ہے اور جس نانے پاک نو حسین دا زمین تے ڈگنا گوارا نہیں اسے حسین نو بے دردی دے نال کربلا دے میدان اندر کٹ دیتا جائے گردن علیحدہ جسم علیحدہ کر دیتا جائے میرے ویرو ذرا مینوں بول کے دسو نانا کیویں برداشت کرے گا کیویں نانا برداشت کرے گا جس حسین دا ڈگنا گوارا نہیں ہو اسے حسین دا کٹنا نبی پاک کیویں گوارا کرن گے اجے گل سمجھ نہیں آئی ایتھے روایت اور سنا دینا وا حضرت ابو ہریرہ مل کے کہو رضی اللہ بول رضی اللہ تعالیٰ عنہ حضرات میں نوکر صحابہ و اہل بیت دا میں نوکر آل رسول دا خدا دی قسم ویاڑی والے ہو میں نوکری کرن دے ہو حسنین کریمین دی میں نوکر میں خاتم حسنین کریمین دا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آخری ویلا زندگی موت دی کشمکش اندر لیٹے نے تے مروان آیا ہے آ کے گل بات شروع ہو گئی حضرت ابو ہریرہ نے حسن و حسین دی شان اندر حدیثاں پڑھنیاں شروع کر دتیاں نے تے مروان آندا ہے اوے ابو ہریرہ جدوں بھی میری تیرے نال ملاقات ہوئی ہے تو ہر ویلے حسن و حسین دیاں ہی گلاں کردا رہنا ہے ہر ویلے حسنین کریمین دیاں ہی باتاں کردا رہنا ہے تے حضرت ابو ہریرہ گل سن کے رون لگ پے امیاں 5374 حدیثاں دا راوی ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ رو کے آندے نے مروان میں کیوں نہ حسنین کریمین دا تذکرہ کراں میں کیوں نہ انہاں دی شان بیان کراں نبی پاک نو دو تریاں نال
پیار ہی بڑا. ایک دن حضرت ابو ہریرہ بیان کرتے نے ایک دن میں نبی پاک دے نال حسن و حسین دے رون دی آواز آئی رضی اللہ تعالی عنہما رون دی آواز آئی تے میرے پاک پیغمبر پریشان ہو گئے. نبی پاک فرماندے نے بیٹی فاطمہ حسنین کریمین کیوں روندے پے نے؟ فرمایا ابو جی کئی دنوں کے کل گھر دے اندر کھانو کچھ نہیں ہو لبا پینو پانی نہیں کھانو کھانا نہیں ہو بھوک پیاس دی وجہ دے نال اے اہل بیت دے شہزادے جنتی جوانان دے سردار حسنین کریمین روندے پے نے. اور نوجوانوں اور میرے بزرگوں اولاداں والے ہو 5 منٹ کھانا لیٹ ہو جائے بچے رون لگ جان. ایتھے کئی میرے دوست برا اپنی بیوی دے نال ناراض ہو جاندے نے بچیاں نو کھانا کیوں لیٹ دیتا کی گل ہے اج کھانا کیوں لیٹ ہویا؟ امیاں اے تے جنتی جواناں دے سردار نے کھانا لیٹ نہیں ہو کھانا ہے ہی نہیں کھان واسطے کچھ نہیں پین واسطے پانی نہیں. اے جنتی سردار بلکتے پینے بھوک دی وجہ نال روندے پینے تے دسو نانے دا کی حال ہوئے گا؟ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم بے چین ہو گئے. میرے آقا گلی اندر بازار اندر بہ جاندے نے. فرمایا صحابیوں کوئی پانی تلاش کرو پانی دی بوند تک نہیں ملی تے میرے آقا فرماندے نے بیٹی فاطمہ حسن نو باہر گل دے رضی اللہ تعالیٰ نو حسن پاک روندے روندے باہر آئے. میرے مصطفیٰ نے میرے تیرے پیر و مرشد نے میرے تیرے پاک پیغمبر نے صلی اللہ علیہ وسلم نے اپنے بیٹے اپنے نواسے حسن نو روندے روندے بچے نو سینے پکڑ کے لائے منہ متھا چومیا آنسو صاف کیتے. نبی پاک نے اپنی زبان مبارک بار کڈی. اور نوجوانوں بابیوں گل سنیا جے امام کائنات نے اپنی زبان بار کڈی روندے بچے حسن پاک دے منہ اندر پا دتی ہے جویں بچے فلٹر پیندے نے نپلاں پیندے نے. حسن پاک نانے دی انج زبان نو چوسنا شروع کر دیندا ہے. نانے پاک دی زبان وچوں دودھ دیاں نہراں چلیاں شہد دیاں نہراں چلیاں. اے میں نہیں جاندا اللہ پاک بہتر جاندا ہے لیکن ہاں اتنی گزارش کر دینا میاں اے نبی پاک دی او زبان دے نال جیڑا لعاب لگا ہے ابو بکر دی ایڑی تے لگ جائے اللہ پاک شفا دے دیندے نے. اے لعاب علی پاک دی اکھاں تے لگ جائے اللہ پاک شفا دے دیندے نے. اے لعاب نبی پاک حدیبیہ دے کھو دے اندر سٹ دین پانی جوش مار کے کنارے تک آ جاندا ہے. اے لعاب کوڑے کھو اندر سٹ دتا جائے کوڑا کھو مٹا ہو جاندا ہے. او میاں اے لعاب ہوے اگر جابر دی ہانڈی اندر امام کائنات لعاب پا دین 1200-1400 فوجی کھانا کھانا نہیں جے مکدا. نانے پاک دی زبان نو نواسا چوسی جاندا ہے بھوکاں مک گئیاں پیاساں مک گئیاں. میرے پاک پیغمبر فرماندے نے بیٹی فاطمہ حسن نو پکڑ لے حسین نو باہر کل دے رضی اللہ تعالیٰ نو. حسین پاک باہر روندے روندے آئے نبی پاک نے منہ متھا چومیا تے آنسو صاف کیتے اپنی زبان کٹ کے حسین پاک دے منہ اندر پا دتی. میاں کدے نانے دی زبان حسن بیٹا چوسدا ہے کدے بیٹا حسین چوسدا ہے. بھوکاں مک گئیاں نواسے مسکران لگ پے. میرے آقا نے دونوں بچیاں نو کرے چھوڑیا اگے تر پے. صحابی آندے نے سونےو تھوڑی دیر پہلا پریشان سو ہن مسکرا پے او گل کیے؟ فرمایا صحابیو جنتی جواناں دے سردار حسن حسین او پریشان سن تے نانا پریشان ہو گیا. ہن نواسے خوش ہو گئے نے تے نانا محمد آپ ہی خوش ہو گیا ہے صلی اللہ علیہ وسلم. پھر دوبارہ بات دہرانا چاہنا تواڈے کول ایک سوال کرنا چاہنا بہاڑی والےو رب دا واسطہ ایمانداری نال جواب دیو جس حسین پاک نو پیاس لگے نانا بے چین ہو جائے حسین دی بھوک تے پیاس جس نانے نو برداشت
برداشت نہیں اسے حسین نو پیاسا رکھ کے کربلا دے اندر شہید کر دیتا جائے مینوں بول کے دسو نانا کیویں برداشت کرے گا امیاں نانا کیویں برداشت کرے گا اے سنو ذرا دھیان نال انہاں دونوں حدیثاں دا ترجمہ سنانا چاہنا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے نواسے نال کنا کو پیارے دونوں روایتاں دا ترجمہ دھیان نہ سننا حسنین نو نبی نے جے تہاڈا دل کرے تے کہہ دے جے سبحان اللہ جے نہ دل کرے تے پھر بھاویں چپ کر کے بیٹھے رہیا جے حسنین نو نبی نے گودی وچ کھڑایا حسنین نو نبی نے حسنین نو نبی نے گودی وچ اٹھایا منہ وچ دعا دے اپنا منہ وچ انہاں دے اپنا ہے لو عابدان پایا حسنین نو نبی نے سینے نال لایا اگلا جملہ بڑا کمال اج پتہ لگنا چاہیے اہل بیت دے سچے دیوانے آئے نے آل رسول دے محبت کرن والے آئے نے اہل بیت دے نوکر تے خادم مسجد اندر بیٹھے نے اگلا جملہ دھیان نہ سننا حضرات ادھر میری طرف دیکھنا حسنین دے آنے تے خطبہ بھی چھڈ کے آقا حسنین دے آنے تے خطبہ بھی چھڈ کے آقا دونوں نواسیاں نو دوہاں نواسیاں نو ہے سینے دے نال لایا حسنین نو نبی نے حسنین نو نبی نے سینے نال لایا اور حدیث مصطفیٰ دا ترجمہ نبی پاک فرما رہے نے حسنو